رزق دے اندر بھی اضافہ کر دیندے نے اللہ اس بندے دی زندگی نو لمبیاں کر دیندے نے جڑا برائی نہیں کردا اے مسلمانوں کدی رب دے کولوں ڈر کے اور جدو تو زنا نہیں کرے گا اور جدو شراب نہیں پیویں گا اور جدو رب تو ڈر دیا ہویا غیر محرم نو نہیں ویکھے گا رب تو ڈر دیا ہویا تینو عورت زنا دی دعوت دی دے رہی ہے کمرہ بھی موجود ہے پیسہ بھی موجود ہے حسن بھی موجود ہے فرمایا جڑا نوجوان اللہ دی رضا دی خاطر او موقع گوا دیندا وے آندا بی بی میں گناہ نہیں کراں گا میرے آقا علیہ السلام نے فرمایا وے ایک عورت نو ٹھکرا دیندا وے اللہ قیامت والے دن اس بندے نو 72 حورام دا دلہا بنا دے گا اللہ 72 حورا کہے گا میری رضا دی خاطر ایک عورت نو ٹھکرایا جا آج میں تینو جنت اندر 72 حورام دا دلہا بنا دیتا وے اے مسلمانوں میں اللہ دا واسطہ دیکھے آنا اے اپنی زندگی اندر اپنی جوانی نو داغدار ہون نہ دیویں اپنی زندگی اندر اپنی جوانی دے چٹے چادر نو داغ لگن نہ دیویں اللہ پاک جڑا بندہ زانی ہوندا وے او اپنے چہرے تو ہی پہچانیا جاندا وے اے زندگی اندر زنا نہ کری رب دے سامنے آ کے آکھیا کر رب دے سامنے دل تے ہاتھ رکھ لے اے جڑا گناہ ہے نا اے بڑے بڑے ولیاں نو تباہ کر دیندا جے برائی اے عورت بہت بڑا فتنہ میں میرے ابیرا گناہ جن ہو گئے نے اپنے دل تے ہاتھ رکھ لیا کر تے دعا کریا کر اللہ جو میں دیا با برکت کریاں نے اللہ میں دعا کرنا اس مجلس اندر جن نوجوان بیٹھے نے اللہ برائی تو بچا لے زنا تو بچا لے سینے تے ہاتھ رکھ کے آکھیا کر اللہ سونے اللہم مصرف القلوب میرے نبی نے دعا سکھائیے نا فرمایا بندہ اللہ پاک دے ہتھ اندر اے 2 انگلیاں اندر بندے دا دل ہوندا جے اللہ جدا چاہے دل بدل دے وے میں دعا کرنا جمعے دیاں بابرکت کریاں نے اللہ ساڈے اینا نوجواناں دا دل بدل دے اللہ برائی تو بچا لے اللہ زنا تو بچا لے اللہ سی طاقت نہیں رکھ دے بچن دی اللہ تو نہ بچایا سانو برائی تو بچا کوئی نہیں سکدا اللہ تو نہ بچایا سانو زنا تو بچا نہیں سکدا اللہ موت تو پہلا اللہ سی معافی منگنے جو ہویا سو ہویا اللہ سانو سارے انو اللہ اپنی حدہ پار کرن تو بچا لے اللہ سانو بدکاری تو بچا لے اے دعا پڑھیا کر اپنے سینے تے ہاتھ رکھ کے اللہم مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اللہ میرا دل بدل دے بادشاہ اللہ میرا دل اپنی اطاعت وال پھیر دے اللہ میرے دل چوں گناہ کڑ دے میرے ابیرا جڑا بندہ اللہ دے کولوں دعا کر داوے اللہ اس بندے نو برائی تو محفوظ کر دیندے نے میرے ابیرا توجہ کرنا دارا 3 بندے دنیا تے ایسے نے اور جنہاں دی مدد کائنات دا رب خود کر دا جے اللہ مددگار بن جاندا وے اج کسے دی مدد ایم پی اے کرے آندا میرا ایم این اے تعلق والا وے اور میرا ایم پی اے میرے نال ہر کام والے اور میں فون کرنا تے حاضر ہو جاندا وے اور جدیاں مدداں کائنات دا بادشاہ کرے اونوں دنیا دے کسے مدد دی لوڑ پیندی اور لوڑ نہیں جے پیندی او دی وجہ کی اے پوری دنیا دیاں طاقتاں ایک طرف نے کائنات دا بادشاہ دی طاقت ایک طرف ہے او جاہو جلال دا مالک جے او کائنات دا بادشاہ جے او رحمان تے رحیم جے او کریم
تے ستار جے اودیاں طاقتاں دا مقابلہ کوئی نہیں کر سکدا اس بادشاہ دیاں طاقتاں آقا فرماندے نے تین بندیاں دیاں مدداں رب کر داوے اے پہلا بندہ سنیا نے فرمایا جڑا بندہ جہاد دے میدان اندر جاندا فرمایا جڑا اللہ دے راستے دے اندر جہاد کر داوے الجہاد فی سبیل اللہ اور جڑا اپنی جان دا نظرانہ پیش کر داوے او دی مدد اللہ کر داوے اور جڑا کسے بادشاہ کولوں آزاد ہو جاوے غلام او دیاں مدداں اللہ کر داوے اور جڑا بچ زنا بچ جڑا زنا تو بچ جاندا وے اللہ اس بندے دیاں مدداں آپ کر دے میرے ابیرا توجہ کرنا دارا اور دنیا تے ایڈا بے نماز پیڑا نہیں دے اور جنہ گندا زانی بندہ اللہ نو پیڑا لگ داوے حضرت عبداللہ بن برید رضی اللہ تعالی عنہ فرمان دے نے میرے آقا دا غلام کہیں داوے ان عبداللہ بن برید ان ابی ان السماوات سبعی والارضین فرمایا جڑا بندہ شادی شدہ ہو کے برائی کر داوے اور جڑا شادی شدہ ہو کے زنا کر داوے اور جڑا بندہ رب دیاں نافرمانیاں نکاح تو بعد کر داوے فرمایا ارضین فرمایا سماوات والارضی فرمایا زمین و آسمان اس بندے تے لعنتاں پاوندا وے اس بندے تے لعنتاں پیندیاں نے جڑا بندہ برائی کردا شادی شدہ ہون دے باوجود بھی میرے ابیرا توجہ کرنا ذرا فرمایا اللہ اس بندے نو جڑا بندہ برائی کردا کل قیامت دا دن ہوئے گا اللہ جدوں نو جہنم دے اندر سٹے گا تے جڑے پہلے جہنم اندر لوگ ہون گے تے انہاں تک اس گندے بندے دی اس زانی دی بدبو جیڑی ہے فرمایا پوری جہنم دے اندر پھیل جائے گی تے جڑے جہنم اندر پہلے ہون گے وہ کہن گے یار اگے بڑے عذاب نے اے پتہ نہیں گندیاں بدبواں کتھوں آ رہیاں نے تے میرے آقا علیہ السلام فرمان دے نے او زانی دی بدبو پوری جہنم دے اندر بدبو پھیل جاوے گی اے مسلمانوں اے موقع دے اپنیاں جوانیاں بچا لے اپنے بڑھاپے نو میرے آقا علیہ السلام فرمان دے نے اور جڑا بندہ بڑھا زانی ہوندا وے جوانی اندر بھی زنا کردا وے بڑھاپے تک زنا کردا رہندا وے فرمایا اللہ چہرے دے بال اس بندے نو جہنم دا بالن بنا دے گا میرے ابیرا میں گل مکھ دی مکاواں میرے پاک پیغمبر جناب محمد ذرا سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم ہم نے ول تمبے دی کوڑی ہندی تے اثر ہمدا وچ بیاں جو کر دے ماں پیو لوگو اوہ کر دے پتر تیاں آج خیرانو اللہ دی قسم ساڑھے معاشرے دے اندر آج زنا پتہ کیوں عام ہو چکے ہیں اسا تعلیمان دے چکرام اندر پہ گئے اور بیٹی ایف اے کرے گی ایم اے کرے گی اور ڈگریاں دنیا دیاں حاصل کرے گی پھر نکاح کرانگے حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا بیٹا یا بیٹی بالغ ہو جاوے انہاں دا نکاح اندر دیر نہ کرنا منو خدشہ ہے کتے زنا معاشرے دے اندر عام نہ ہو جائے آج 90% زنا جیڑا ہے نوجوان ورگلام دا یہ اٹھ کے کہیں دا میں تیرے نال نکاح کرانگا پہلے ملاقات کرنے پہلے زنا کرنے آج 90% عورتاں اس معاملے دے اندر برائی کر کے پریشان نظر آؤندیاں نے اور جدو بندہ برائی کر لیندا میری بہنا وہ تیرے نال نکاح نہیں کرے گا وہ نکاح ہوندا ہی نہیں جس عورت نال مرد نال پہلے غلط تعلق ہوئے انہاں دا نکاح ہوندا نکاح نہیں ہوندا توجہ کرنا ذرا حضرات سید
ایک نوجوان ہے، توجہ کرنا ذرا، ایک علاقے دے اندر ہندوستان دے اندر ایک بہت اللہ دے ولی نے سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ جو دو مدرسے کم ہویا کر دے سن ہندوستان دے اندر ایک مدرسے اندر نوجوان جیڑا اے داخل ہویا مدرسے اندر تے او دو غریبیاں سن ایک نوجوان دی ڈیوٹی لائی گئی اے فلاں کر دے اندر کھانا کھانا ہے تیریاں ڈیوٹیاں نے کھانا اتھو ملے گا توجہ کرنا عزیزان مل میرے مسلمان میراؤ اے نوجوان مدرسے دی پڑھائی ختم کر کے اے نکلیا کھانے واسطے نکلیا وینا اے چل دیاں اے اللہ والیاں دے چیڑیاں تے حسنی بڑا ہوندا وے میرے ابیرا نکلیا وے اس گھر دی عورت نے ویکھیا نوجوان خوبصورت بڑا وے تے برائی دا ارادہ رکھ دیے چاند دن گزرے نے میرے ابیرا توجہ کرنا دارا اے مسلمانوں اے نوجوان گیا وے گھر دے اندر گیا نا اس عورت نے موقع پایا وے تے ہم دیے اے نوجوانا میرے بھل ویکھتے صحیح نا اے بند کمرے دے اندر لے گئی ہم دیے میرے بھل ویکھ اج حسن بھی بڑا وے تے رات بھی بڑی ہے اے حسن دا شباب تیرے تے جوانیاں بڑیاں نے ادھر میرے وال ویکھ اللہ نے اے موقع لیاندا تے آپ برائی کر لئیے زنا کر لئیے اے نوجوان دیاں برسیاں نے تے روئی جاندا تے آمدا بی بی کالا معاذ اللہ فرمایا میں گناہ نہیں کراں گا میں برائی نہیں کراں گا اور جڑے اللہ والے ہوندے نے غلاماں تو بچ دینے اے زنا تو بچ دینے برائیاں تو بچ دینے آمدی ہے نہیں میرے نال زنا کرنا پوے گا تے نوجوان آمدہ اور جس گھر دے وچوں کھائیے نمک حرامیاں نہیں کری دیاں اور جتھوں کھانا کھادا ہوئے اونا کرام دیاں عزت عمل اکھا نہیں رکھی دیاں میں نمک حرام نہیں میں گناہ نہیں کرنا میرے ابیرا مجبور کر دیے نا تے نوجوان دیاں کھامر سیاں نے اندر نہیں میری ماں نے دعا کر کے منو مدرسے وال بھیجے آوے کانڈ وے کے میری ماں نے دعا کی تھیاں پترا جتھے پیر ہووی اوتھے ہی خیر ہووی آندہ نہیں میں برائی نہیں کرانگا میری ماں دی خواہش میرا بیٹا عالم دین بن جاوے حافظ قرآن بن جاوے اور جدو ماما نے کھندیاں نے تے اللہ پتر بھی ہیرے عطا کر دا جے اے ماما نے کو منا تے پتر علامہ احسان الہی ظہیر ورگے پیدا ہوندے نے اے ماما نے کو منا تے پتر حبیب الرحمن یزدانی شہید ورگے پیدا ہوندے نے اے ماما نے کو منا تے بیٹے مولانا عبداللہ میرے ابیرا مامو کانجن والے پیدا ہوندے نے اے گود ماں دیے درسگاہ پہلی اور جتھو زندگی دا نصب العین بن دائے اے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی تے پتر بھی امام حسین بن دائے رضی اللہ تعالی عنہ آندیے نہیں میں شور کرانگی تے میں آکھانگی میرے نال برائی دا ارادہ رکھ داوے اے نوجوان اندر گیا اندر گل سن اگر تو باز نہیں ہونا میں بیت الخلا اندر جانا چاہنا ہوں قضائے حاجت واسطے جانا چاہنا ہوں اے آیا بیت الخلا دے اندر اے نوجوانا اے بھی نوجوانی اللہ دا واسطہ ہی زندگی داغ دار نہ کری اپنیاں زندگیاں نو داغ نہ لاویں اے چند ٹکے آمدیاں عورتاں دی خاطر اے نوجوانا اپنی زندگی دا اے سفید چادر نو داغدار نہ ہون دے میں
ایتھے رب دی رضا دی خاطر اے زنا تو بچ جائے گا, برائی تو بچ جائے گا. اے جڑا بندہ ایک عورت نو ٹھکرا دے گا اللہ دنیا تے عزتاں دے تاج پہنا دے گا, اللہ قیامت نو عزتاں عطا کر دے گا. میرے ابیرا انہیں گیا وے, انہیں اپنے جسم تے گند مل لے آوے تے آکے آمدہ آجا اپنی خواہش پوری کر لے. انہیں کروں کٹ دیتا رات سردی دیاں راتاں, اے نوجوان اللہ انج آسمانہ وال چہرہ اٹھایا تے باہر آکے آمدہ اللہ اے میری نیکی قبول کر لمیں. اللہ موقع بھی بڑا سی, اللہ سونیا وقت بھی رات دا سی, اللہ کر دے اندر کوئی نہیں بادشاہ, اللہ میں تیری رضا دی خاطر میں برائی نہیں ہوں کی تھی, اللہ تیری رضا دی خاطر میں زنا نہیں ہوں کیتا, اللہ میں تیری رضا دی خاطر بدکاریاں نہیں ہوں کیتیاں. اے نوجوانہ تو تے بانے لبدا رہنا میں, کیڑا موقع آوے تے کوئی عورت نال گل ہو جاوے, کیڑا موقع آوے تے برائی دی دعوتاں ملن, کیڑا موقع آوے یاراں نال مل کے عورت نو بلا کے زنا کیتا جاوے, کیڑا موقع آوے تے رات لور دے اندر زنا دی نیت نال جائیے. اے نوجوانہ سمجھ لے سمندر کوئی زانی بیٹھاوے تے میں پیغام ہاتھ بن کے دینا چاہنا وا, اے زندگی دی شام ہون تو پہلا اپنی زندگی قبر اندر جان تو پہلا آج رب دے کولوں معافی مانگ لے. اللہ زندگی اندر غلطیاں بشر ہون دے ناتے ہو جاندیاں نے, اللہ مینوں معاف کر دے بادشاہ, میں گناہ کر بیٹھا ہاں, اللہ مینوں معاف کر دے. ایک بنی اسرائیل دے اندر 3 بندے اندھیری رات ایک غار دے اندر پھس جاندے نے تے غار دے اندر ایک پتھر آیا وے, اس غار دا منہ بند ہو جاندا وے تے رو کے آندے نے ایتھے ہی ان زندگی مک جانی ہے. اے غار اندر جڑا پتھر آیا اینو دنیا دیاں طاقتاں کوئی بھی ہلا نہیں سکدیاں. اے جڑا غار دے منہ اندر پتھر آیا وے ایتھے ہی سسک کے مر جاواں گے, ایتھے ہی پیاسے مر جاواں گے, ایتھے ہی بھوکے مر جاواں گے. تے کلا والا کہندا وے آندا یار کوئی نیکیاں دا وسیلہ پاؤ نا, اللہ نو دسو اپنی نیکیاں. تے ایک آندا اللہ سونیا تینوں پتہ ہے رات دا ویلا سی نا, میں بکریاں چرامدا باہر چلا گیا, جدوں میں واپس آیا وا میرے بچے بھی رو رہے سن بھوک دی وجہ تو, میری بیوی بھی رو رہی سی بھوک دی وجہ تو. میں دودھ چو کے اپنے ماں نو پہلے دودھ پھیلایا سی نا, اللہ اپنے باپ نو پہلے پھیلایا سی نا. اللہ نے کی پسندی پتھر ہٹا دے, اوے تھوڑا جہا پتھر ہٹ جاندا وے تے دوسرا بندہ کہندا وے آندا اللہ سونیا ایک دن ادھی رات دا ٹائم سی نا, اور میری ہمسائی نے مینوں زنا دی دعوت دیتی سی, مینوں برائی دی دعوت دیتی سی, اللہ مینوں زانی زنا دی دعوت ملتی رہی ہے. اللہ میں تیری رضا دی خاطر برائی نہیں کی تھی, اللہ نے کی پسند اے غار دے منہ چو پتھر ہٹ جاوے. اے بادشاہ نے فوری پتھر ہٹا کے انہاں نو آزاد کر دیتا وے. اے نوجوانو اگر زندگی اندر سکون چاہنا وے, اپنی زندگی اندر امتنان چاہنا وے, چاہنا تے اللہ دنیا دے اندر تینوں ایسا عطا فرما دے وے, تینوں سکون عطا کر دے وے, تینوں عزت عطا کر دے وے. حضرات میں اللہ دی قسم اپنی تقریر نو 4 چاند نہیں لانا چاہتا, جے دنیا اندر اچھی زندگی بسر کرنا چاہنا, عزت والی, سکون والی, اطمینان والی, کدے کسے غیر محرم عورت دے نال زنا نہ کری. اے زنا شکلاں بھی برباد کر دیندا, زنا نسلاں بھی برباد کر دیندا. رب دا قرآن کہہ رہا وے او جڑے نیک لوگ ہون گے نیک مرداں واسطے اساں نیک عورتاں رکھیاں,
رکھیاں نے سچے مرداں واسطے اساں سچیاں عورتاں رکھیاں نے زانی مرداں واسطے اساں زانی عورتاں رکھیاں نے تو سمجھنا میں زنا کراں گا مینوں پاکیزہ عورت مل جائے گی اے رب دا فیصلہ ہے اور جویں دا مرد ہوندا ہے اوویں دی تینوں عورت ملے گی حضرات جلا دی رضا دی خاطر کسے عورت نو اپنی زندگی چو آزاد کر کے ویکھ اور حضرت نبی یوسف نے عورت نو چھٹیا رب دی رضا دی خاطر عورت کہندی رہی ہے آندی ہے یوسف ہائی تلک ویکھ میرے ول آندا میں تیرے ول ویکھا یا کائنات دے بادشاہ ول ویکھا اور جن نے خون چو کڈیا اور جن نے مصر اندر عزت عطا کیتی ہے میں تیرے نال برائی کیویں کراں کائنات دے بادشاہ نے آکھیا یوسف ساڈی خاطر تو عورت نو چھڈیا تو حکمرانیاں نو چھڈیا تو مال و دولت نو چھڈیا دروازے کھلے نے وستابا کل بابا دروازے چو باہر نکل میں تیرے واسطے مصر دا اے تخت سامنے تیرے لے آواں گا عزت عطا کر دیواں گا جیڑا نوجوان آج تک زنا تو بچیا ہے میں اودی عظمت نو سلام پیش کرنا اور جنہیں زنا کیتا ہے اللہ دے سامنے آج رات آ جا اللہ جو ہویا سو ہویا بادشاہ معاف کرنے والا وے او چاہوے تے 100 بندیاں دے قاتل نو معاف کر دے وے او کفن نو معاف کر دے وے اللہ میرا رحیم ہے اللہ نے معاف کر دیتا دنیا میں بہتر ہو جائے گی آخرت بھی اللہ بہتر فرما دیں گے اللہ کے دعا ہے اللہ سانو برائی بدکاری زناب تو محفوظ فرمائے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ بالایمان فرما دے وے آخر دعوانا الحمدللہ رب العالمین.